یہ سارے گودے قسم دے جڑے لوگ کہندا سی وہ بندے ہی ڈوڑے ہوندے سی تے انہاں دے اختیارات ہی ڈوڑے ہوندے تے ہن میرے کولو جڑی فرشتے دا سی وہ ڈوڑے اختیار والے شاعریں دی سی وہ تو ہاکوں سرائکی اپنا کلام بھی سننے سن وہ بندے ساری دھرتی دا سنجان اردو ادب سرائکی ادب دا وہ بر صغیر دے وچ ساڈا ایک معتبر حوالہ ہے وہ لوگ تو آکوں اپنا سرائکی کلام بھی سنوے سن اپنا اردو کلام بھی سنوے سن جے انہیں ایک ایک غزل سنوامنی ہوئے ہا تو میں اکتفا کرا ہا جو جیری نظم میں تو آکوں پیش کر چکا سی اور مسئلہ ہے شریک پونے والا سی میں انہیں اپنے عظیم المرتبت دوستیں شاعریں کو زحمت کلام دیون کنو پہلے ایک سرائکی غزل تاری خدمت پیش کرے نا ایک قطع نال ایک قطع نہیں سی جوڑے آمد خان در باجھوں دیوار نہیں سجدی در باجھوں دیوار نہیں سجدی بزدل ہاتھ تلوار نہیں سجدی در باجھوں دیوار نہیں سجدی بزدل ہاتھ تلوار نہیں سجدی دار تو اچا گھن ون سر کو چھکے سر دستار نہیں سجدی در باجھوں دیوار نہیں سجدی بزدل ہاتھ تلوار نہیں سجدی دار تو اچا گھن ون سر کو جھکے سر دستار نہیں سجدی غزل دے شیرے واسطے توجہ چاہنا سی تلوار دو ہاتھ تیر دو گل بھیج دیجئے تلوار دو ہاتھ تیر دو گل بھیج دیجئے قاتل دو اندی کرنی دا پھل بھیج دیجئے تلوار دو ہاتھ تیر دو گل بھیج دیجئے قاتل دو اندی کرنی دا پھل بھیج دیجئے دیکھوں تا صحیح کون کیڑے پانی دے وچ ہے دیکھوں تا صحیح کون کیڑے پانی دے وچ ہے ساون تو کوئی ساک دا تھل بھیج دیجئے دیکھوں تا صحیح کون کیڑے پانی دے وچ ہے ساون تو کوئی ساک دا تھل بھیج دیجئے او دیکھنا چاہتا ہے میرے بھان پرانے او دیکھنا چاہتا ہے میرے بھان پرانے پلکیں دی اماری دا محل بھیج دیجئے او دیکھنا چاہتا ہے میرے بھان پرانے پلکیں دی اماری دا محل بھیج دیجئے ہی عید تے سرکار تیرو عید دا تحفہ ہی عید تے سرکار تیرو عید دا تحفہ
ہنج بھیج دیجیے یا غزل بھیج دیجیے عید عید تے سرکار کہو عید کا تحفہ عید تے سرکار تیرو عید دا تحفہ ہنج بھیج دیجیے یا غزل بھیج دیجیے کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹ ہے کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹ ہے سرور کو تیرے شہر دو ول بھیج دیجیے کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹ ہے سرور کو تیرے شہر دو ول بھیج دیجیے تلوار دو ہاتھ تیر دو گل بھیج دیجیے قاتل دو اندی کرنی دا پھل بھیج دیجیے سادہ دھرتی دی پرانی قدراں پرانی روایتاں پرانی ثقافتاں لوک قصے لوک گیت لوک کہانیاں جہاں آہستہ آہستہ سارے حالات کنوں ساری اکھی کنوں اوجھل وینجاں تھیجن کداہیں اچن چیت کوئی لوک کہانی کوئی لوک گیت جہرے سارے کنے کنوں گزردے تو ساکو اپنا پچھلا کل یاد آمدے اور لوک ادب دا یہ قرض ہے یہ کمال ہے یہ ہنر ہے جو او ساکو اج دے دہاڑے ساڈا کل یاد دیویندا رہ ویندے کئی کئی بندے بھی لوک بندے ہوندے ساکو ساڈا کل یاد دیواون والے ساڈا گزریا کل ساری کل دی ہون ساری کل دی وسوں سارے کل دے سوجلے جنہیں بنجے کو ملن دے نال ساکو ساڈا کل یاد آمدے ساری دھرتی دا او لوک بندہ او لوک شاعر او اللہ لوک بندہ اللہ لوک شاعر ساڈا ایک بہت بڑا المیہ ہے جو اساں تضاد ذات دے شکار ہوں ساری دھرتی دا او معتبر نا اسم با مسمہ نا پروفیسر شریف اشرف خان تمہاری خدمت دعا کو شعر عطا کرن واسطے تشریف کی آنن میں انہیں دی خدمت درخواست کرنا اللہ لوگ سائن تشریف سرائکی دے شعر سننا مرکا اون سرائکی نظم دا عنوان رشید خان دے آکھے دوتے انگریزی وچ رکھے ڈائمینشنز آف ٹائم انفینٹ جو سرائکی نظم پڑھو اردو وچ نہ انگریزی ڈائمینشنز آف ٹائم انفینٹ سرائکی دے وچ دریاواں دا راسی دھو بلوے یا کندھی بے کوئی کرے جی میں سرے دریا وہدا راسی دھو بلوے یا کندھی بہے کوئی کرے جی میں سرے دریا وہدا راسی شو پانی وچ ٹبیاں کھاندا کوئی من تارا جیوے بھاویں مرے
دریا وہندا راسی شو پانی وچ ڈبیاں کھاندا کوئی منتارا جیوے بھاویں مرے دریا وہندا راسی خیر تھی سی سیڑ تے چھلی بیڑی کہندی بڈھے بھاویں ترے دریا وہندا راسی کوئی بوٹا کوئی کہندا بوٹا ڈلی بھکتے چھیکڑی لوڈے کھاوے جے تئیں پھرے دریا وہندا راسی کوئی بوٹا کوئی کہندا بوٹا ڈلی بھکتے چھیکڑی لوڈے کھاوے جے تئیں پھرے دریا وہندا راسی توں جھوکی ہیں تیڈا کیا ہے بتھی سال کو ٹیکاں دے کے وقت گزاری جلیں توں جھوکی ہیں تیڈا کیا ہے بتھی سال کو ٹیکاں دے کے وقت گزاری جلیں بھانا جے کر ڈھیوی پوے پار اروار نہ رلیں توں جھوکی ہیں تیڈا کیا ہے بتھی سال کو ٹیکاں دے کے وقت گزاری جلیں بھانا جے کر ڈھیوی پوے پار الوار نہ رلیں من دریا تے دیرے لاویں اصلوں یار نہ بھلیں دریا وہندا راسی سائیں میں شریف اشرف خان کی خدمت درخواست کرے سا جو ساکوں اپنے اردو شعری عطا فرمانے میں پہلے عرض کیتا ہا سی تے اساں دو بارے واہ بیٹھے ہیں سی ایک خان اور اکلے سی ایک سرائکی دی بھی چھوٹی سی نظم تو سننا تانگ نکھڑی کونج کتاروں دور اسماناں تے کرلاوے نکھڑی کونج کتاروں دور اسماناں تے کرلاوے پیلا چندر درختیں وچوں لک لک جھاجاں پاوے نکھڑی کونج کتاروں دور اسماناں تے کرلاوے پیلا چندر درختیں وچوں لک لک جھاجاں پاوے چھتھا کوٹھے نال پساواں کنسو تے کن لاوے چھتھا کوٹھے نال پچھاواں کنسو تے کن لاوے بدھی کھمن کالے روح دی پئی مارے لسکارے بدھی کھمن کالے روح دی پئی مارے لسکارے چپ دی چادر تان تے سم گئے دسکیاں بھر بھر تارے اور بڈھی رات پتھاری ستی ول ول پاسے بارے بڈھی رات پتھاری ستی ول ول پاسے مارے کر گئے یار وسارے اردو غزالی سننے سو سے ہوں کنو پہلے بے شک تسا بھی کوئی نظم سنوا دیو سرائکی دی سی اللہ مان دے کہہ نہیں سی یوسف ہو کہ یوسف کا خریدار کوئی ہو سائیں بسم اللہ یوسف ہو کہ یوسف کا خریدار کوئی ہو یوسف ہو کہ یوسف کا خریدار کوئی ہو ویران ہوا مصر کا بازار کوئی ہو یوسف ہو کہ یوسف کا خریدار کوئی ہو ویران ہوا مصر کا بازار کوئی ہو کوئی تو رکے درد کی دہلیز پہ آ کر واعظ ہو کہ قاتل ہو کہ دلدار کوئی ہو کوئی تو رکے درد کی دہلیز پہ آ کر واعظ ہو وہ قاتل ہو کہ دلدار کوئی ہو اور
مجھ کو میرے سائے کے تصادم سے بچائے، مجھ کو میرے سائے کے تصادم سے بچائے، کہتی رہی گرتی ہوئی دیوار کوئی ہو، مجھ کو میرے سائے کے تصادم سے بچائے، کہتی رہی گرتی ہوئی دیوار کوئی ہو، اور ارزانی خون گرمی بازار شقاوت، خبروں کا متن ایک ہے اخبار کوئی ہو، ارزانی خون گرمی بازار شقاوت، خبروں کا متن ایک ہے اخبار کوئی ہو، اور تاریخ کا پندار گوارا نہیں کرتا، تاریخ کا پندار دانت تھا دے یار کیا ہے کان میں مٹی دینا میرے تاریخ کا پندار کان لورا ٹھیک ہے مشین گل بھول ہے، تاریخ کا پندار گوارا نہیں کرتا، تاریخ کا پندار گوارا نہیں کرتا، سردار کوئی اور سرےدار کوئی ہو، تاریخ کا پندار گوارا نہیں کرتا، سردار کوئی اور سرےدار کوئی ہو، اور قامت کی گواہی کو، قامت کی گواہی کو تو سر چاہیے اشرف، ریشم کی ہو یا سوت کی دستار کوئی ہو۔ اس نے اتفاق ہے اصلوں کی خوش بختی ہے جو ساری دھرتی دا ایک عظیم بندہ، ایک عظیم شاعر جڑے لوگ کو جان دین وہ بندے دی کرداری قامت اور فکری عظمت کو قطن نہیں وسار سکتے، اور وہ بندہ ہا ملک غلام رسول گڈا، ادبی سفر دے ملک صاحب دے دوستیں چو سادے کولو این وقت ایک نہایت معتبر بندہ سادہ معروف اور سینئر قانون دان نسیم خان ببی موجود ہیں، انہیں دی خدمت ایک درخواست ہے جو او ساکوں ملک صاحب مرحوم دا کلام عطا فرماون سہیں، ملک غلام رسول ڈڈا قطع کرد ارشاد سے جگ جیون دا ہکو گر ہے، جگ جیون دا ہکو گر ہے، دے ہیڑے کو رم، جگ جیون دا ہکو گر ہے، دے ہیڑے کو رم، ڈاڑھا تیری داڑھی پٹے تو ہیڑے دی تم، بڑا خوبصورت تن دے انہوں دا حق انصاف جو آج کل تھیں دا عدالتیں سن روز دے دیکھنے ہیں، حق انصاف عدالت اے ہے کھس کھو کھیسے ٹمب، شرم حیا مکلا گئے ملک بن ونج لمب دا لمب، ایک انہوں نے اپنے میری عمر دے لوگ یا میرے کو زیادہ عمر دے 70 72 دے 60 انہیں میں متعلق زیادہ عمر دے لوگ اتنا کوئی نہیں وہ ایک کتا لکھے نے بڑا خوبصورت ہے، بڑی اچھی تصویر کشی ہوتے، ٹوپی تے سوٹی جے گولوں نظر دے، کھٹڑا پتھاری جے پھولوں نظر دے، بندہ جو گزرے تے اولوں نظر دے، بندہ جو گزرے تے اولوں نظر دے، شیشہ جو دے دوں تے بھولوں نظر دے۔ کیا بات نبی صاحب ملک صاحب مرحوم دی تنزیہ شاعری
جیری بہت اوکھی شاعری ہوتی ہے وہ تو آپ کو پیش پہ کرنے ہم سی الحمدللہ وہ مرحوم ای منحوس دور دیکھن کنو پہلے یہ دنیا چھوڑ گئے وگرنہ اون وقت دے وچ اون انسانی لبائیں دی جری کامت گزانہ نظم وچ پیش کیتا ہا اندے ہم وطن اون منزل کنو بہو اگو تے ٹپ گئے ہن میں سرائکی ادب دے ایک انجے نامور شاعر وہ تکلیف سخن دینا پیا اے اتفاق دی گال ہے جو اردو ادب لکھت دی شعری دو دفعین دو کافیہ ہیں دو سکول آف تھاٹ ہیں ایک میر تقی میر اور دوجا غالب بالکل ایویں سرائکی ادب چی دو اور رویے اوے موجود ہیں ایک خواجہ فرید دا اور بیا حضرت لطف علی دا لطف علی اور غالب انجی مانجھے لگیاں ڈورا ہیں جو جیرا بندہ انہیں کو پکڑے دے لازے دے بعد وہ اپنی انگلی آپ نہیں گان سکتا میر اور خواجہ صاحب اے روش ریشم جا ڈورا ہیں جیرا بندہ جتھوں پکڑ کریں جے تو نہیں ٹرے نہ ڈھان دا خطرہ ہے نہ تلکڑ دا خوف ہے غالب دے بعد اردو ادب ایک ایسا نام جائیں انہیں دوہیں دفعے کو دنائے سکول آف تھاٹ کو ہکی جاد ہوتے کٹھا کر دیتے وہ ہے فیض جائیں دے وچ میر دی ریشمیت ہی موجود ہے اور غالب دی مانویت بھی موجود ہے ساری خوش بختی جو سرائکی ادب چی ایک اے جڑا بندہ موجود ہے جائیں لطف علی دی مانویت اور خواجہ صاحب دی ریشمیت کو کٹھا کر دیتے اور او نہ ہے عزیز شاہد دا میں انہیں کو تکلیف دے سا جو آمن تے اپنا شیر سا کو سنامن عزیز شاہد صاحب سے ایک قطع دوسرا شعر بدل دے حاضری واسطے اپنی چپ تو ڈر گئے ہاسے واہ اپنی چپ تو ڈر گئے ہاسے آپ کنوں منہ کر گئے ہاسے آہا واہ اپنی چپ تو ڈر گئے ہاسے آپ کنوں منہ کر گئے ہاسے کہیں دی کہو تے صاحب الہن کہو نہ ملتی مر گئے ہاسے کہیں دی کہو تے صاحب الہن کہو نہ ملتی مر گئے ہاسے ساکو بیا کون مار سکدا ہا ساکو بیا کون مار سکدا ہا ساجاں قاتل تہن تجاں اکھیں واہ
साखू ब्या कौन मार सकदा हा साजा कातिल त हिन तॾां अखीं असां हर वार मर के वल जीसूं अपना अखीं संभाल के रखीं असां हर वार मर के वल जीसूं अपना अखीं संभाल के रखीं। एक पुरानी गजल दे दो चार शेर। वक्त दे लहजे दे विच जे कुछ लचक आवन लगे वक्त दे लहजे दे विच जे कुछ लचक आवन लगे दोस्तों समझो जो वक्त रस्सी को पक आवन लगे वक्त दे लहजे दे विच जे कुछ लचक आवन लगे दोस्तों समझो जो वक्त रस्सी को पक आवन लगे आओ बचाऊं सावण कोई गुंदरेल रुत दे जहर तू आओ बचाऊं सावण कोई गुंदरेल रुत दे जहर तू क्या करे सो वल जदा अंबे तू अक आवन लगे आओ बचाऊं सावण कोई गुंदरेल रुत दे जहर तू क्या करे सो वल जदा अंबे तू अक आवन लगे शायद थी गए खोखला सीना ज़ईफ आसमान दा शायद थी गए खोखला सीना ज़ईफ आसमान दा सिज मरी धरती दा थी लूल्हा लबक आवन लगे सिज मरी धरती दा थी लूल्हा लबक आवन लगे भुरदा वेंदे बाहर कोलों कच्चा कोठा जात दा भुरदा वेंदे बाहर कोलों कच्चा कोठा जात दा जिस्म दी दीवार को अंदर दे थक आवन लगे जिस्म दी दीवार को अंदर दे थक आवन लगे एक अंधारी रात है बल जात भी कायनात भी एक अंधारी रात है बल जात भी कायनात भी रूह दे रिश्ते ते जदा बंदे को शक आवन लगे दोस्तों समझो जो वक्त रस्सी को पक आवन लगे जख्म है एतला कारी तकैनी बदल दे दूसरा शेर जख्म है एतला कारी तकैनी तेरे संग प्यार है यारी तकैनी जख्म है एतला कारी तकैनी तेरे संग प्यार है यारी तकैनी बड़ा पत्थर सही मौजूद पलवी मेरे सिर तू मगर बारी तकैनी बड़ा पत्थर सही मौजूद पलवी मेरे सिर तू मगर बारी तकैनी बड़ा बेईमान दिल है नहीं मनेदा ये दिल है कहीं दा दरबारी तकैनी बड़ा बेईमान दिल है नहीं मनेदा ये दिल है कहीं दा दरबारी तकैनी बड़ी प्यारी है जिंदड़ी जान मेरी तेरे पेरे कनू प्यारी तकैनी बड़ी प्यारी है जिंदड़ी जान मेरी तेरे पेरे कनू प्यारी तकैनी उदी जुतियां दे जोड़े थे कजोड़े किथे सफरें ते वक्त त्यारी तकैनी उदी जुतियां दे जोड़े थे कजोड़े किथे सफरें ते वक्त त्यारी तकैनी मोहब्बत वसल दी हिक रात शाहिद उहा हिक रात भी सारी तकैनी सुभान अल्लाह सुभान अल्लाह। अजीज शायद अपना कलाम तो सुनने पे हम शायद के बाद सारी खुशी है और हुण बंदे दी मेहरबानी है सी जेड़ा
یہی ساری تقریب سارے کٹھ دا باعث ہے وہ بندہ ساری سرائکی دھرتی دا تعارف یہ ساری اپنی ذات اور ساری مٹی دی بدقسمتی ہے جو او بندے جیری اپنی قامت ودھاون واسطے اپنے ماحول دا سٹول استعمال کریں سارے دھرتی دے او قلمکار اگر انہیں لوگوں کو جنہیں کو مرکز دے میڈیا موجود ہے انہیں کو او میڈیا اور جانبداری دے سٹول کٹ کتے ونجے تا او بندہ ساری دھرتی دا او قلمکار او شاعر ایڈا وڈا کامات والا بندہ ہے جو مرکز دے وچ رہن والے بندے جڑے ہیں اندے گوجے تک مسائیں اٹھی سکے او بندہ دے شیر بالکل لوکیں دے وچ زبان زد عام ہیں پڑھتا تھا میں نماز سمجھ کر جسے رشید پھر یوں ہوا کہ مجھ سے قضا ہو گیا وہ شخص ساری قسمت دی قضائیں کھٹ گئے اور وہ شخص وجود موجود دی حیثیت سارے قریب ہے ساری خوش بختی ہے این مشاعرے دے منتظم اعلیٰ سارے انتہائی مربی سرپرست دوست سائیں رشید کیسرانی صاحب کھانا پیتا ہی کرو کشا کرو خیر مدیرے دے بندے بندے ہو تے بندے لاغر ٹاروے نے تینوں کھاؤ پیو اساں آکھیا سائیں کہ سوہل بول بولن والے سائیں سرور کربلائی صاحب لیکن ایک کچھ مبالغہ بھی کر گئے سچ نہیں سن رہے لوگ ستے جگ جگ رات جاں ڈاکاں کون پہنچاوے ستے جگ ستے جگ جگ رات جاں ڈاکاں کون پہنچاوے کہرا سجداں واگاں نپ کے رات دی کوک سڑاوے ستے جگ جگ رات جاں ڈاکاں کون پہنچاوے کہرا سجداں واگاں نپ کے رات دی کوک سڑاوے سارے ریت دی کندھ اسار کے اولا گدھی بیٹھن کوئی تے چھتی واہ دے سر تے دیوا بال دکھاوے سارے ستے جگ جگ راتے جاں ڈاکاں کون پہنچاوے کہرا سجداں واگاں نپ کے رات دی کوک سڑاوے سارے ریت دی کندھ اسار کے اولا گدھی بیٹھن کوئی تے چھتی واہ دے سر تے دیوا بال دکھاوے کیا کہتا ہے دلدار دے در تے ہنجھوں نال میں اکھ اگھال کے رکھا ہے دلدار دے در تے ہنجھوں نال میں اکھ اگھال کے رکھا ہے ہن او جانے یا واہ جانے میں دیوا بال کے رکھا دلدار دے در تے ہنجھوں نال میں اکھ اگھال کے رکھا ہے ہن او جانے یا واہ جانے میں دیوا بال کے رکھا ہے اردو سے تھی ہاں بالکل منجو دی گال ہے تو سی وہ تو جب بولتے ہیں کون مقام بولتے ہیں وہ تو جب بولتے ہیں کون مقام بولتے ہیں تم ڈرو ان سے جو اشکوں کی زبان بولتے ہیں وہ تو جب بولتے ہیں کون مقام بولتے ہیں تم ڈرو ان سے جو اشکوں کی زبان بولتے ہیں
اور کل وہی لفظ ہی میزان سخن ٹھہریں گے، کل وہی لفظ ہی میزان سخن ٹھہریں گے، بند ہونٹوں سے جو یہ لب زدگاں بولتے ہیں، کل وہی لفظ ہی میزان سخن ٹھہریں گے، بند ہونٹوں سے جو یہ لب زدگاں بولتے ہیں۔ اور تم کو معلوم نہیں شہر پناہوں والو، تم کو معلوم نہیں شہر پناہوں والو، کس قیامت کی زباں سیل رواں بولتے ہیں۔ اور چاہنے والے گزر جاتے ہیں چپ چاپ مگر، چاہنے والے گزر جاتے ہیں چپ چاپ مگر، کوچے یار میں قدموں کے نشاں بولتے ہیں۔ اور اکھی بھالاں دیوے بالاں، اکھی بھالاں دیوے بالاں، اپنے آپ کو گولاں، ماراں سو سو ولے پووے کچھ نہ پلے۔ بھرے بدل جڑ جڑ آون، وادی پینکھ تے جھوٹے کھاون، ڈھولے گاون، دس دریا دی ہک نہ دسن ہنج ہنج وسن۔ میرے اندر بھانبھڑ بلدا، میں سڑیا میں پپلے سڑیا، کیویں ہنج جاں پیتاں پالاں۔ اڈے ڈھول سمندراں والے، رم جھم دے متوالے، وسن وسن بک بک وسن، ہنج ہنج دا جیون جیون جگ جگ جیون، وسن وسن بک بک وسن، ہنج ہنج دا اے روگ ڈلاون۔ کڑ مڑ دی یاری کولوں، میں بکھا میں تسا جنگا، دل و نظر کی عبادتیں ہوں تو آنسوں کو امام کرنا، دل و نظر کی عبادتیں ہوں تو آنسوں کو امام کرنا، سمندروں کے سفر میں لازم ہے پانیوں سے کلام کرنا۔ دل و نظر کی عبادتیں ہوں تو آنسوں کو امام کرنا، سمندروں کے سفر میں لازم ہے پانیوں سے کلام کرنا۔ اور جو سجدگاہیں تلاش کرنے لگے تو عمریں گزار دو گے، جو سجدگاہیں تلاش کرنے لگے تو عمریں گزار دو گے، خود اپنے سائے کی صف بچھانا، وہیں سجود و قیام کرنا۔ دیکھو نس نس وچ میں گولاں، دیکھو نس نس وچ میں گولاں، بیٹھا اپنے آپ کو پھولاں، دیکھو نس نس وچ میں گولاں، بیٹھا اپنے آپ کو پھولاں، جیری ساہ دی ڈور وچ پہ گئی، وہ گنڈھ میں کیویں کھولاں۔ دیکھو نس نس وچ میں گولاں، دیکھو نس نس وچ میں گولاں، بیٹھا اپنے آپ کو پھولاں، جیری ساہ دی ڈور وچ پہ گئی، وہ گنڈھ میں کیویں کھولاں۔ اور آخر وچ دو چار غزل دے شعر ہیں۔ کھم دے گج دے بدلاں دے وچ پے دے رخ دے لشکارے، کھم دے گج دے بدلاں دے وچ پے دے رخ دے لشکارے، اساں تتی ریت دیواسی ساڈے نال نہ ہاسا کر۔ اور کہ تئیں ٹرسی سچدی سنگت، کہ تئیں راسی دھوپ دا سیک، کہ تئیں ٹرسی سچدی سنگت، کہ تئیں راسی دھوپ دا سیک، اپنے ڈیہں دوپہر تے ڈھولا نہ اتنا بھرواسا کر۔ اور ساجاں ساریاں سکاں صدراں، آس امیداں تیرے نا، ساجاں ساریاں سکاں صدراں، آس امیداں تیرے نا، دل دا سارا سونا چاگن یار نہ تولا ماسا کر۔ دل دا سارا سونا چاگن یار نہ تولا ماسا کر، اڈے وقت دا پکھی آخر لہ گئے لہدے سجدے نال، اڈے وقت دا پکھی آخر لہ گئے لہدے سجدے نال، تو بھی اپنی ساہ دی گنڈڑی چاہ کے یار دا پاسا کر۔ اڈے وقت دا پکھی آخر، اڈے وقت دا پکھی آخر لہ گئے لہدے سجدے نال، تو بھی اپنی ساہ دی گنڈڑی چاہ کے یار دا پاسا کر۔ یار رشید اون دردا ککھ وی لکھ تو چنگا لکھا وار، یار رشید اون دردا ککھ وی لکھ تو چنگا لکھا وار، جو ککھی چم کے چاگن نہ اتنا ہبلا سا کر۔ یار رشید اون دردا ککھ وی لکھ تو چنگا لکھا وار، جو ککھی چم کے چاگن
نہ اتنا ہبلا ساگر اردو غزل سی نویکلی وہ تو لوڈ مار دیتے واہ آکاش کی سرحد سے پرے تیرا نگر تھا، ہاں صدیوں کا سفر تھا. کیا بات آکاش کی سرحد سے پرے تیرا نگر تھا، صدیوں کا سفر تھا. میں ذرہ آوارہ تھا اور محو سفر تھا، صدیوں کا سفر تھا. کیا بات وہ ساتھ گم گشتہ کہ میں خود سے نہاں تھا، کیا جانے کہاں تھا. تو میری نگاہوں میں تھا، میں جسم بدر تھا، صدیوں کا سفر تھا. واہ اور پڑتا تھا تیری راہ میں ہر گام سرے دار، ہاں پڑتا تھا تیری راہ میں ہر گام سرے دار. لمحے تھے کہ تلوار کہنے کو تو دو چار قدم پر تیرا گھر تھا، صدیوں کا سفر تھا. مل سی مل پڑتا تھا تیری راہ میں ہر گام سرے دار. لمحے تھے کہ تلوار کہنے کو تو دو چار قدم پر تیرا گھر تھا، صدیوں کا سفر تھا. اور سوچا تھا چلیں شہر شفق چل کے بسائیں، سوچا تھا چلیں شہر شفق چل کے بسائیں. سورج کو منائیں اور میرے بدن میں کوئی شعلہ نہ شرر تھا، صدیوں کا سفر تھا. اور کرنوں نے فلک پر جو بدن اس کا تراشا تھا طرفہ تماشا. کرنوں نے فلک پر جو بدن اس کا تراشا تھا طرفہ تماشا. سب لوگ یہ کہتے تھے نہیں تھا وہ مگر تھا، صدیوں کا سفر تھا. واہ واہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اللہ کرے زور قلم اور زیادہ. چھپاتا دیکھ شارہیں کو ویرانے بول پمدے ہیں. چھپاتا دیکھ شارہیں کو ویرانے بول پمدے ہیں. زبانہ وک ونینتا بے زبانے بول پمدے ہیں. چھپاتا دیکھ شارہیں کو ویرانے بول پمدے ہیں. زبانہ وک ونینتا بے زبانے بول پمدے ہیں. سیانے مصلحت تو بول نہیں سکتے جتھاں سرور. میں ڈٹھا ہے اتھاں اکثر دیوانے بول پمدے ہیں. تساں ہنے سرائکی اردو دے شاعر اعظم رشید کیسرانی کو سن دے پے ہوئے. ڈوڑا سرائکی ادب دا او بابے بائے بسم اللہ ہے جیدے وچوں گزرے بغیر کوئی شاعر. وہ کل دا ہا وہ اج دا ہے وہ سبھائیں دا ہو سی. وہ اپنے ہومن دی ذات دے وناس تک نہیں پہنچ سکتا. ڈوڑے دا سرائکی ادب دا موجودہ شاعر آخر الزمان جناب قبلہ احمد خان طارق دی خدمت میں درخواست کرے سا جو او سٹیج دے تے تشریف گھناویں تے ساکو اپنے روڑے سناویں. رجا رجا کریں احمد خان طارق کو لو ادا کلام سنو سے. ٹھیک ہے
خیر پیچھے کسی دی تلاشی کرے سو میں دو چار بند سیں اے غلام سرور خان جرا کچھ میرے بارے آ گئے اے انہوں دا پیار ہے شاید یہ بھی ہو سکتے جو میں کچھ عمرہ دے وچوں زیادہ ہاں ہی وجہ واسطے سارے دوست میں کو آخری ٹائم دینن جنی میری عزت کرنن یا میں لائق تے نہیں تے میں حاضر ہاں سیں تے بند سنو سو سائیں سائیں سٹ گئے سودا مر گئی ہے پر جگ دی بھاں بھاں نہیں گئی سائیں سٹ گئے سودا مر گئی ہے پر جگ دی بھاں بھاں نہیں گئی مر گئے بھی شور قیامت ہے دھک دھک دی دھاں نہیں گئی میں ارزاں دیندی گئی اون دی نانا نانا نہیں گئی میں ارزاں دیندی گئی اون دی نانا نانا نہیں گئی توڑے تارک کندھ کندھ قبر دی ہے میرے کان دی کان نہیں گئی مہربانی سائیں سائیں سٹ گئے سودا مر گئی ہے پر جگ دی بھاں بھاں نہیں گئی مر گئے بھی شور قیامت ہے دل دھک دھک دی دھاں نہیں گئی میں ارزاں دیندی گئی اون دی نانا نانا نہیں گئی توڑے تارک کندھ کندھ قبر دی ہے میرے کان دی کان نہیں گئی کہیں کرک کے کن وچ گال دسی کہیں کرک کے کن وچ گال دسی آیا صدیاں ول گل نہیں وسری کھو آ گئے تاں گل نہیں وسری جے آ گئے تھل گل نہیں وسری کوئی ساگو تے کوئی سولی تے آئے جھا پل گل نہیں وسری کوئی تارک جھی گال تہائی گئی عمرہ گل گل نہیں وسری کہیں کرک کے کن وچ گال دسی آیا صدیاں ول گل نہیں وسری کھو آ گئے تاں گل نہیں وسری جے آ گئے تھل گل نہیں وسری کوئی ساگو تے کوئی سولی تے آئے جھا پل گل نہیں وسری کوئی تارک جھی گال تہائی گئی عمرہ گل گل نہیں وسری میں پاگل پیار دی پاگل ہاں میں نال جھڑیں دیں کیا مل دئی تیرے جھیڑے شروی اکھیاں تیں جہاں مونجھاں دیں دیں کیا مل دئی کوئی عید خوشی دا وار ڈسا ہر وار رویں دیں کیا مل دئی میجاں تارک پردے دار ہنجھوں بے پرد کریں دیں کیا مل دئی میں پاگل پیار دی پاگل ہاں میں نال جھڑیں دیں کیا مل دئی
तेरे झेड़े शारवे अखियां ते जहिड़ा मूंझां ॾेंदई क्या मिलदई कोई ईद खुशी दा वार ॾसा हर वार रुमेंदई क्या मिलदई मेजा तारिक पर्देदार हंझूं बेपर्द करेंदई क्या मिलदई मेरा बेला तां अलबेला हा कहीं कान पराया लगदे ए झोकां धवले मट्टियां क्या कुल मान पराया लगदे ए साली सुनियां लग जाहन दर भाण पराया लगदे मैं तारिक भोए ते समझी हाँ खटवाण पराया लगदे ओ ठगियां कर नहीं नाम ॾेसा ठगियां कर नहीं नाम ॾेसा ला रुणका ठग ठग लाई वेंदूं ठगियां कर नहीं नाम ॾेसा ला रुणका ठग ठग लाई वेंदूं ई पागल प्यार दी तग जो है ही तग ते ॿई तग लाई वेंदूं थल रेत गरम तूं पुछ घिनसूं सर पेरें को भा लाई वेंदूं जो तारिक जानी दग दिखलाए हूँ दग ते दग दग लाई वेंदूं जो तारिक जानी दग दिखलाए हूँ दग ते दग दग लाई वेंदूं क्या मोख मुकई क्या मुल्क मिलई दे बिरहूं बार अलीले ते क्या मुल्क मिली क्या मिल्क मिलई क्या मोख मुकई क्या मुल्क मिलई दे बिरहूं बार अलीले ते आवाशत चोला चीर गिधे पिया रीला रुलजन रीले ते ओ झेड़ा वेंदा वेंदा पे हिन रोज दलीला वीले ते घर तारिक ताक दी ठाफा है थां भिड़दे पैन सफीले पीछे में बस मजाज क्या मोख मुकई क्या मुल्क मिलई दे बिरहूं बार अलीले ते आवाशत चोला चीर गिधे पिया रीला रुलजन रीले ते ओ झेड़ा वेंदा वेंदा पे हिन रोज दलीला वीले ते घर तारिक ताक दी ठाफा है थां भिड़दे पैन सफीले ते असा की हाल फकीर हम साए तेरे ना दी छां ते पे हैं तेरे चिंते चोढ़े मित्र लगन मित्रां दी छां ते पे हैं तेरी मूंझ भी घर दी टाली है मन भांदी छाते पे हैं पर तारिक झट महसूस थींदे कहीं मांदी छाते पे हैं ना मालिक मिल्क जमीन दे हैं ना माले टोकरे बधने हैं
اساں کعباں تاڑ تے بہندے ہیں جھر جالے ٹوکرے بدھنے ہیں اساں کعباں تاڑ تے بہندے ہیں جھر جالے ٹوکرے بدھنے ہیں یہ گال ہمیشہ کیوں پوچھ دئی تے کو حالے ٹوکرے بدھنے ہیں ساڈا تارک دل ہے جگ وانگوں یہ گال ٹوکرے بدھنے ہیں جی ہاں سائیں دی فرمائے سائیں آیا ہمیں کول فقیریں دے گھر تکڑے چھنڈک بچھائے ہم حال سنائے ہم آیا ہمیں کول فقیریں دے گھر تکڑے چھنڈک بچھائے ہم حال سنائے ہم تے پٹیاں کھول کے انگلی تو کپ ڈاچریں دے دکھلائے ہم حال سنائے ہم تیرے منہ دو تک تک بوچھن دے رو پاڑے پاند پسائے ہم حال سنائے ہم میڈا تارک منہا جھولی وچ بھوئیں لی کے مار ونجائے ہم حال سنائے ہم پر ہی موسم تک بیڑی تے میں پار دی سیر کرائی ہائی بہو چس آئی ہائی پر ہی موسم تک بیڑی تے میں پار دی سیر کرائی ہائی بہو چس آئی ہائی میں جھل جاں لاہی آپ نے پیاں میں بیڑی آپ ترائی ہائی بہو چس آئی ہائی کرلاٹ سنائے ہم کونجیں دے کرلاٹیں چاٹ چکھائی ہائی بہو چس آئی ہائی میرے تارک منہ تے چھنب کیا ہن میں لال چنی چھبوائی ہائی بہو چس آئی ہائی میں سمجھ گیا اللہ کرے آپ انجے سجدہ چلو جڑے ایک دو شعر انن ایویں نہ سائیں چیڑا اٹھو کئی دھاں کرو چپ نہ کرو چپ نہ کرو چیڑا اٹھو کوئی دھاں کرو چپ نہ کرو چپ نہ کرو خالق جہاں دی خیر کر خالق جہاں دی خیر کر ہاتھ جوڑ کے خالق جہاں دی خیر کر ہاتھ جوڑ کے چلکیاں کرو چپ نہ کرو چپ نہ کرو تن بے کفن دیکھو کتھائیں تن بے کفن دیکھو کتھائیں ون کے پراں دی چھاں کرو چپ نہ کرو چپ نہ کرو سائیں کیا فرمانے اور تو نظم میں کچھ بہاری زیادہ ہے تو میں کچھ شاید اتنا بولن دی بھی ضرورت نہیں پہ لگتی چلو فرمائش پوری کرے نا اچھا سوڑا میں یاد کرے سا اگر آ گیا تھا مہربانی سے ہوں پہلے مطلب دسیں دے جرا جو سونا سہی میں نظم دے دو چار شعر کیرے دساں سجنے دے ون
سجنے دے ون بہو دور ہن ایک تھل بیا آسی اجن سجنے دے ون بہو دور ہن نندرا ونیا اکھ بھال بھج یک طول بھج ایک تال بھج ویلھا گیا ولسی نہ ول ویلھی تھی ویلھے نال بھج تیڈے اگو منزل بھجے ونگا بھجن ای حال بھج ہی حال ڈس پوون متن سجنے دے ون بہو دور ہن ناچن سدا بازار نچ سو گھونگھروں ایک تار نچ کافی سنا کوئی پیر دی کنگن تے کنگن مار نچ ون اے کھڑم دربار دے ون ہیٹھ نچ دربار نچ جے کرن بھی آندا نچن سجنے دے ون بہو دور ہن ایک تھل بیا آسی اجن سجنے دے ون بہو دور ہن تارک ولاویں موڑ ہن گل دے گلاویں موڑ ہن جس دن پچھاویں دور تو ون تاں پچھاویں موڑ ہن اے ون تاں پاسے نال ہن پر کہیں پساویں موڑ ہن سوکھا نہیں آون ونجن سجنے دے ون بہو دور ہن ایک تھل بیا آسی اجن سجنے دے ون بہو دور ہن یہ اچھا صحیح وت سامن آن سلام دیندے آویندے پانی در تانی وت کلم دے سنگ سنگریں داں بائے تکو پیریں تو لا سر تانی کھل رومن چیٹ چڑاک ڈوہیں آویندن گالی شر تانی بس تارک ہے کم کار ہی کو گھروں در تانی دروں گھر تانی مہربانی نشست اختتام کو پہنچیے قبل دے جو میں تھوڑا نیاز مند میزبان سرور کربلائی تھوڑے کو اجازت گھنا میں سائیں رشید کیسرانی کو اختتامیہ تہاڈی خدمت پیش کرن واسطے درخواست کرے سا اور ہندے نال ہی اے محفل انشاءاللہ آون والے کل تانی جیرے اساں تساں سارے ول اینک نو زیادہ محبت زیادہ اپنائیت اور سینے دی زیادہ ہون دے نال ایک بے نال ملسوں اون کل تک دے واسطے انشاءاللہ اجازت رشید خان کیسرانی شورا حضرات سامعین حضرات دا شکریہ اور اختتامیہ تاری خدمت پیش پہ کرن مہربانی سے مہربانی سے حضرات تساں آج دی بڑی خوبصورت محفل اساں بھی محسوس تھے ہیں تساں بھی محسوس تھے ہو سو انشاءاللہ اے محفل جڑے کہ مسلم ٹی وی احمدیہ ایم ٹی اے انٹرنیشنل دے وساطت نال جتھاں وہ بیا سونا سونا گالی دنیا دے کنارے تک پہنچائیں وہ ساری آواز کو بھی انشاءاللہ بہت سارے لوگ اتنی اور دنیا دی چھوٹی جی دنیا دے کونے کونے تے وہ پوچھے سن میں سارے شورا حضرات دا سائیں احمد خان طارق سائیں دا اور سائیں عزیز شاہد عزیز صاحب لگا نا عزیز شاہد پروفیسر شریف اشرف سائن اور سارے اپنے دوست جو بڑی خوبصورت طریقے نال بڑے سونے سونے لفظ نال
یہ محفل سجائیے سائیں کربل سرور کربلائی صاحب دا میں شکر گزار ہاں یا سچ ماننی ہے میں کہ ویلے کربل سرور یاد ہے سرور کربلائی صاحب دا واہ میں شکر گزار ہاں اور سارے دوستوں دا سارے ہندا مہمانوں دا شکر گزار ہاں کہ تساں تشریف بنائے ہو اور آخر وچ او پیشوا ساڈا جیندا ہے نور سارا نا ہوندا ہے محمد دل بر سدا میرا وہ ہے اون نور تے فدا ہاں اوندا او ہے میں چیز کیا ہاں بس فیصلہ ایہو ہے این فیصلے نال این محفل دا اختتام تھیندے سارے دا شکریہ